حاجت روا بھی ہونا ہے، سنن والا بھی ہونا ہے، ویکھن والا بھی ہونا ہے، جانن والا بھی ہونا ہے۔ اے تساں مکے والے مشرکاں دا عقیدہ ہے تے اے میرا عقیدہ ہے جڑا میں محمد دا غلام ہاں۔ میں محمد غلام دا عقیدہ اے ویسا نہ مان۔ اے نرے پتھر، اے نرے پتھر، انہاں وچ کوئی شے کوئی نہیں۔ اے پتھر تا اوون جڑے مشرکاں نے بنائے تے حضرت خباب لا یضران ولا ینفعان۔ او مکے والے او میرے مارن دے منصوبے بناون والے او، میرے سر تے تلواراں تول کے آون والے او، مینوں تیر تے برچھیاں دا نشانہ بناون والے او، مینوں انگاریاں تے لٹاون والے او میری کمر جلا کے راہ کر کے دیون والے او۔ آؤ میرا کی داوی سن گنو، اے نرے پتھر جڑے تساں اپنے ہتھاں نال گھڑ کے جوڑ کے بنا کے شکلاں بنا کے تے آدے اے وی ساڈے معبود تے جڑا پتھر جنت چوں آیا ہے، جڑا پتھر جنت چوں آیا ہے، اے پتھر تساں پہاڑاں وچوں پٹ کے گھن آئے ہو، اے پتھر تساں دیواراں وچوں پٹ کے گھن آئے ہو، اے پتھر تساں زمین تو پٹ کے گھن آئے ہو، مگر ایک پتھر او بھی ہے جڑا جنت چوں آیا تے بیت اللہ دے کونے وچ آ کے فٹ ہو گیا۔ او دے سامنے حضرت عمر نے طواف کیتا، طواف کر کے آندا انی اعلم انک حجر، انی اعلم انک حجر، اللہ دی قسم مینوں پورا یقین ہے، اے میرا پورا ایمان ہے، انک حجر، تو ایک پتھر ہے، بے جان ہے، تیرے اندر کوئی طاقت کوئی نہیں، لا تضر ولا تنفع، نہ تو نقصان دے سکتا ہے نہ تو نفع دے سکتا ہے۔ میں تینوں کیوں کھلا چمدا، میں تیرے بوسے کیوں کھلا دینا، حاجت روا سمجھ کے بوسا نہیں دیتا، مشکل کشا سمجھ کے بوسا نہیں دیتا، نفع دا مالک سمجھ کے بوسا نہیں دیتا، نقصان دا مالک سمجھ کے بوسا نہیں دیتا۔ ولولا رأیت رسول اللہ، لولا رأیت رسول اللہ یقبلک واللہ ما قبلتک، اگر محمد پاک دے ہونٹ تیرے نال نہ لگے نا تے جویں باقی پتھراں نو اساں کدے ویکھیا بھی کوئی نہیں، انہیں تیرے در بھی کنڈ کر کے لگا ونجا ہا، کدے منہ کر کے بھی نہ ویکھا ہا، مگر میں عمر بوسے کھلا دیندا اس واسطے پہ دیندا کہ محمد پاک دے ہونٹ لگ گئے نے۔ توجہ ہے؟ حضرت خباب آدھا انہاں وچ نفع دی طاقت نقصان دی طاقت کوئی نہیں، اے نفع بھی نہیں دے سکتے، اے نقصان بھی نہیں دے سکتے۔ انہاں نو ہور غصہ چڑھیا، اس غصے دے اندر آ کے انہاں نے حضرت خباب دی کمر جلا کے رکھ دیتی ہے، مار مار کے حضرت خباب دا حلیہ چینج کر دیتا ہے۔ مار کھاون تو بعد خیال آ گیا ہے یار جڑے دکھ پہنچنے پہنچ گئے نے، جڑے صدمے آنے نو تا گئے نے، کیوں نہ ہوئے انہاں دکھاں تو بعد اپنے محمد پاک کول تا لگا ونجا ہا، ون کے ایک واری چہرے دا زیارت دیدار چا کرا، میرے دکھاں دا مداوا بن ونجیا۔ جڑے ویلے نبی کریم دی خدمت وچ ویندا ہے، کمر ساری جلی ہوئی ہے، مار کھاندی ہوئی ہے، زخماں دے نشان پائے ہوئے نے، نبی دی خدمت وچ ویندا ہے، اللہ دے پاک پیغمبر نو آندا ہے سونیا دا سردارا متا نصر اللہ، متا نصر اللہ، الا تدعو اللہ لنا، اپنے اللہ کو کوئی دعا منگوا، اللہ انہاں ظالماں نو ہلاک کر دیویا، انہاں نو برباد کر دیویا، انہاں تا جیونے ساڈا تنگ کر دیتا ہے۔ اے ویکھو میری کمر دا حال جڑا بڑیا پیا ہے، اللہ دے پاک پیغمبر جی میری چربی پگھل کے انگاریاں دے اوتے انگاریاں نو بجھا دیتا ہے، مگر ظالماں نو میرے تے ترس نہیں آیا۔ اللہ دی مدد کدوں آونی ہے؟ اللہ دے نبی حتیم دے اندر لیٹے پئے ہیں، جداں خباب دا دکھ سنیا ہے تاں لیٹیا محمد بھی اٹھ بیٹھا ہے، اٹھ کے اللہ دے پاک پیغمبر فرماندے لو خباب لقد کان من قبلکم لیمشط، او خبابا جڑے لوگ تواڈے تو پہلے گزر چکے نے انہاں لوگاں
دا نال حال ہویا لوہے دیاں کنگیاں گرم کر کے انہاں دا گوشت نوچ لیا انہاں دی ہڈیاں دا پنجرا الگ کر کے سٹ دیتا لوہے دیاں کنگیاں پھیریاں گئیاں انہاں دے سراں تے آرے پھر گئے بے امشاط الحدید وما دون عزمه ولحمه ما يصرفه ذالک عن دینہ اللہ دی قسم ہے جتنے دکھ بھی انہاں قوماں تے آئے صدمے آئے لیکن انہاں مسئلہ نہیں چھوڑیا ساری کائنات دے دکھ رل کے بھی انہاں نو اپنے دین تو ہٹاونے چ کامیاب کوئی نہیں ہو سکیا اس وقت میرا یارا دکھ تا سہون صدمے تا سہون مگر میری اتباع نہ چھوڑی جڑے مسئلے دی اتباع کیتی کھلے او کیڑا مسئلہ ادو اللہ ہر حال وچ پکارنا ہے تے کس نو پکارنا ہے اللہ نو پکارنا ہے انہاں نو پکارن دا کیڑا فائدہ جڑے ہے نہیں گونگے جڑے ہے نہیں بولن دی طاقت کوئی نہیں ویکھن دی طاقت کوئی نہیں حضرت معاذ بن جبل حضرت معاذ بن عمرو دو صحابین جوانی دا زمانہ ہے حضرت معاذ بن عمرو انہاں دا والد مشرک بت دی پوجا کریندا ہے ولو دی عادت ہوندی ہے کہ صبح سویرے اٹھ کے اپنے بت نو غسل دیونا ول اونوں خوشبو لاونی اونوں نہلا دھلا کے کنگی سرما کرا کے اپنے ٹھکانے تے رکھ کے تے وقت اپنے کام تے لگاونے حضرت معاذ بن عمرو دے میں اپنے یار معاذ بن جبل نال مشورہ کیتا ہے کیوں نہ ہوئے اپنے بابے دے خدا نال کوئی دو ہاتھ کریے ایویں ذہن وچ گل آندی ہے معاذ بن جبل تے معاذ بن عمرو نے کٹھے جا کے مشورہ کر کے انہاں کہ اج یاد کری مینوں جڑے ویلے او ویلا آیا میں تینوں بلاونا تو بھی لگاویں تے میں بھی لگا سا اس ویلے بابا گھر نہ ہوئے اپنے کام لگاویں ول ویکھساں بابے دے خدا دی طاقت کیڑی طاقت والا خدا وے جدی پوجا پاٹ ہوندی پئیے میں آپ اکھاں نال ویداں بابا جتھے رکھ کے ویندا ہے اتو ہلیا بھی کدے کوئی نہیں کدے کھادا بھی نہیں کدے پیتا بھی نہیں کدے ویکھیا بھی نہیں کدے بولیا بھی نہیں اس واسطے دو جوان صحابی کٹھے ہو کے آئے تے اس بت نو چا کے تے باہر گندگی دے اوتے الٹا کر کے سٹ کے واپس آ گئے جڑے ویلے حضرت معاذ بن عمرو دا والد آئے عمرو بن جمو آ کے ویکھدا کہ جناب میرا خدا غائب ہو گیا ہے اپنے خدا دی تلاش وچ عابد نکلیا عابد اپنے معبود نو لبھن واسطے نکلیا چلدیاں ایک جنگل تے روڑی دے اوتے جتھے گندگی دا ڈھیرا اوتھے ونجے تے خدا سائیں دیاں لتاں اوتے تے سر ادھا گندے چ دفن ہویا کھلا تے ادھا اوتے نکلیا کھلا بڑا رویا بڑا چلایا عمرو بن جمو ول اپنے خدا نو کڈھیندا ہے کڈ کے موڈے تے رکھیندا ہے موڈے تے رکھے آیا ہے ول آ کے زیادہ پانی ٹب وچ پاندا ہے آدھا ساری گندگی دھونی تے صاف کرنا ہے پوری گندگی کڈ کے صاف کر کے پانی ڈول ڈول کے ول عطر دیاں شیشیاں منگوائیاں بڑا بڑا قیمتی خوشبو منگا کے دے وجود نو ملیا مل تل کے بنا جوڑ کے صاف شفاف کر کے ول جناب نو اپنے ٹھکانے تے رکھ کے تے ول لگا گیا اپنے کام حضرت معاذ بن عمرو دے میں معاذ بن جبل نو بلایا آ شکار وت پھسیا پیا بابا لگا گیا کام تے وت اج پچھاں دے کولو اج وت جوڑ کے بیٹھا ہوا ہے وت جناب دو نوجوان صحابی آ گئے حضرت معاذ بن جبل تے معاذ بن عمرو دوواں نے آ کے تے خدا دے گل وچ رسی پائیے رسی پا کے گھسیٹ کے گھن گئے
جیویں مویا ڈنگر بندہ گھسیٹ کے لے ویندا ہے ایویں جناب رسی پا کے نو گھسیٹیا نے کسے پاسو کان لے گئے کسے پاسو مونڈھا رگڑیا گیا کسے پاسو گوڈے تے گٹے رگڑے گئے رگڑیندا ہی ویندا ہے گھلیندا ہی ویندا ہے جا کے انہوں دور ایک کھوہ دے اندر جا کے سٹ چھوڑیا نے گندگی دا کھوہ وقت شام نو واپس آیا تے خدا کوئی نہیں وقت غائب ہے حضرت عمر بن جموع دن میں وقت تلاش وچ نکلیا لبدیاں لبدیاں ایک غیر آباد کھوہ دے اندر جا کے ویکھا کنارے دے اوتے میرا خدا پٹھا ہویا پیا ہے تے گندگی دے نال لتھڑیا پیا میں جلدی جلدی انہوں اٹھا کے گھر گھینا آیا وقت میں ادا غسل بھی دیتا ہے انہوں عطر تے خوشبو دے نال بھی معطر کیتا ہے ول ساری صفائی کرن تو بعد ول میں انہوں دیوار نال کھڑا کیتا ہے ول ایک نویں تلوار لئیے کہ لئیے تلوار گدی بڑی قیمتی تے بڑی کم دی تلوار او لے کے آیا تے میں اپنے خدا نو آکھے پہلے تیرے کولو اسلحہ کوئی نہ ہا دشمن تیرے تے غالب آ گیا ہن میں تینو دتی وینا ہتھیار ہن جیڑا نیڑے آوے تے وڈھی آویں تے ٹکی آویں تے کپی آویں میں آواں تے دشمن تیرے پھڑ کے پیا ہوے ہن خدا نال گل کیتی خدا بالکل آکڑیا تاکڑیا کھڑا ہے نہ ہاں تے نہ بڑے غصے نال کھڑا ہے خدا اس تلوار دے مونڈے تے رکھی اس آکھے خدا سائیں ہن فکر والی گل ہن چونکہ تلوار میں تینوں دے دیتی ہے تلوار دے مونڈے تے تاں جو حضرت معاذ بن نمراد میں ویکھے اج تک خدا سائیں بھی جناب سبحان اللہ اج تک جناب او بھی حملہ کرن دے ارادے نال تلوار مونڈے تے رکھی کھلائے اج تاں اس نے بھی کمک سنبھالی ہوئی ہے اس نے بھی محاذ سنبھالے ہوئے اس نے بھی مورچہ سنبھال کے کھڑا ہے اج دے نیڑے کون ویسی حضرت معاذ نے دوسرے معاذ صحابی نو بلائے دوویں کٹھے انہوں نے کہ اج ایدا ذرا زیادہ میچا لینا ہے اے بڑے نا دے کھڑا جو دے کول تلوار ہے تے ہن کچھ نہیں ہو سکدا اساں نیڑے گیا او دے لتاں وچ وی رسیاں پائیاں تے گل وچ وی رسیاں پائیاں او دی تلوار نو چا کے مروڑ کے پرے سٹ دیتا ول جناب اساں باہر گئے ایک کتا مریا پیا اس مرے ہوئے کتے دے نال اینو بنیا ول کھوہ دے اندر جا کے لٹکا دیتا تاکہ پتہ لگ ونجے کہ خدا دی طاقت کتنی ہے جڑے ویلے شام نو عمر بن جموع آندا ہے میں واپس آیا تے خدا سائیں اصل سمیت باڈی گارڈ سمیت کوئی نہیں جناب نگران تلوار جڑی ہوئی کوئی نہیں تے میرا خدا بھی کوئی نہیں حضرت عمر بن جموع دن میں تلاش وچ نکلیا اگاں ونجا تا موئے کتے نال کھلا لٹکدا ہے میرا معبود تے مشکل کشا مینوں اتنی نفرت آئی ہے دل دے اندر کہ میں تینوں خدا بنا کے تینوں غسل بھی کرویندا رہیا تیرے تے خوشبو دے پیسے بھی لیندا رہیا تیرے واسطے میں تلوار گھن کے بھی آیا جے تو اپنی مدد نہیں کر سکدا والا میری مدد کیڑی کر سے والا میں محمد پاک دے مسئلے دی اتباع کیوں نہ کر گنا ہذه سبیلی ادعو الی اللہ والا میں اللہ دی پکار کیوں نہ شروع کر دیواں تینوں تا پکارنا بھی نفع دا مالک سمجھ کے نقصان دا مالک سمجھ کے مگر تیرے بارے تا قرآن جڑا آدھا ہے محمد پاک دا وہ گل سچی ہو گئی ہے ایشرکون ما لا یخلق شیئا وهم یخلقون لا یستطیعون لهم نصرا ولا انفسهم اللہ دا قرآن جو آندا ہے ایک کھ پیدا نہیں کر سکدے تا آپ بنن والے جڑے عام محتاج ہوئے کسے دی حاجت روائی کیویں کر سکدے حضرت عمر بن جموع آندا ہے جڑے ویلے میں اپنے خدا دی بے بسی ویکھیے کہ لٹکیاں کھلے تے اپنے آپ نو چھڑا نہیں سکدا پھانسی دے پھندے تے چڑھیا کھلے مگر اپنی حفاظت نہیں کر سکدا میں اسی ویلے چلیا گیا محمد پاک دے ہاتھ وچ ہاتھ پا کے آکھے سونیا تیرا مسئلہ سچ ہے تیرا دین سچ ہے مینوں اج سچ سمجھ آ
گیا، حق سمجھ آ گیا۔ اس وقت اللہ دے پیغمبر نے فرمایا جڑے مسئلے دے پیچھے لوگاں نے مینوں بدنام کیتا، جڑے مسئلے دے پیچھے میرے دند شہید ہوئے، وطنوں بے وطن ہویا، میرا وجود لو لہان ہویا، جڑے مسئلے دے پیچھے میں گھر بار چھوڑ دیتا، اس مسئلے دے پیچھے چل کے میری اتباع کرنی ہے، اسے مسئلے دی عزت دل وچ رکھ کے میرے پیچھے چلنا ہے، تامن کے تہاڈا میرا جوڑ بننا ہے۔ قل ہذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ، جڑی دعوت میں دے رہا دلائل دی دنیا دے اندر دعوت دے رہا کہ واقعی جڑی طاقت میرے اللہ دی ہے وہ کسے پوتے چ طاقت کوئی نہیں، کسے نبی وچ کوئی نہیں، کسے ولی وچ کوئی نہیں، کسے زندہ وچ کوئی نہیں، مردہ وچ کوئی نہیں، کسے نوری وچ کوئی نہیں، ناری وچ کوئی نہیں، کسے عرشی وچ کوئی نہیں، فرشی وچ کوئی نہیں، کسے اول وچ کوئی نہیں تے آخر وچ کوئی نہیں، کسے عربی وچ کوئی نہیں تے عجمی وچ کوئی نہیں، کسے فرشتے وچ کوئی نہیں، کسے جن وچ کوئی نہیں، کسے عالم وچ کوئی نہیں، پیر وچ کوئی نہیں، کسے صدر وچ کوئی نہیں، وزیر وچ کوئی نہیں، ساریاں طاقتاں دا مالک کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ ساریاں خیراں بھی اودے ہاتھ دے اندر ہیں، ساریاں برکتاں بھی اودے ہاتھ دے اندر ہیں، سارے خزانے بھی اودے ہاتھ دے اندر ہیں۔ تبارک الذی بیدہ الملک، ساری کائنات دا اقتدار بھی اودے ہاتھ تے قبضے وچ، اودے قبضے چوں چھڑاون والا بھی کوئی نہیں۔ اس وقت جے میری سیرت دی ابتدا ویکھنی ہے تے میری سیرت دی ابتدا مکے تو ہوئی ہے، تے مکے تو جڑے مسئلے تو کم شروع ہوئے اس مسئلے دا نام مسئلہ توحید ہے۔ جے مسئلہ توحید وچ اتباع نہ کرے سو تے میری کسے سیرت عمل کرن دا فائدہ نہیں ہونا۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔